اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست آباد خیریت و عافیت دے نال وصول۔ دوستو میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں دے پہ وے سارا چینل شاہد ویڈیو 622۔ میرے دوستو اور بھائیو، آج آپ دوستوں کو دسے سوں کہ حضرت آدم علیہ السلام سے پہلے دنیا دے کیا ہا تے اللہ تبارک و تعالیٰ نے زمین و آسمان کو کتے دن دے اندر بنایا۔ میرے دوستو اور بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے زمین و آسمان کو 6 دن دے اندر مکمل کیتا۔ حضرت امام احمد بن حنبل نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر عرض کرن جو حضور ایندے کنے پہلے اللہ تبارک و تعالی کیڑی جگہ تے ہن؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائیں اللہ تبارک و تعالی عمامہ دے اندر ہن پہ۔ دوستو اور بھائیو، حضرت آدم علیہ السلام دے بیٹے ہن حابیل اور قابیل، کہ انہاں دا آپس دے اندر کوئی جھیڑا جھگڑا تھیا، انہاں نے ایک بے دے نال بغض رکھیا تے یہ کوشش کرنے ہن جو او بادہ اے بے کو میں مار سکتا، اے بادہ او بے کو میں مار سکتا، ایویں ایک اون دا شکار تھی گیا۔ تے دوستو جڑے ویلے ایک بھیرا دا وار دوجے تے چلے، دوجا زندگی دے بیٹھے دنیا کو چھوڑی گئے، تے وہ جڑا ماری کھڑا ہاتھ تے انہیں کیا کام کیتے ہون میں اپنے بھیرا دی جڑی لاش ہے یہ کو لکاواں تاکہ کوئی بندہ جڑا میرے کو نہ دیکھ سکے۔ تے دوستو بھیرا دی لاش چاہتی ودے دیدھا ودے جو کیویں ای کو میں لکاواں، کیری جگہ تے پوراں، کیری جگہ تے کو دفن کراں، یا کیویں ای کو لکاواں میں ایویں اے چاہتی جو ودا اللہ تبارک و تعالیٰ نے کان دے ذریعے انہیں کو دسوایا۔ ایک کان آیا، کان آتے ایک جگہ دوتے کھڈا کھٹیا، کھڈا کھڑتے جو ہی ایڈے تھیا تے بھیرا دی جرے لاش چاہتی ودا ان کان کو جرے لے لٹھے جو ایک کھڈا کھٹے نہ پہ او کھڈا کھٹے نے او سبا کے حاصل کر گئی جو مائیں کو ہی کھڈے دے اندر دفنا دیواں، دفن کر دیواں تے ولا اتنا گر کوئی نہیں پہنچ سکتا نہ کوئی آ سکدے۔ دوستو یہ جرے ویلے لڑائی تھئی وار جڑا تھے یہ گھر دے وچ نہیں تھیا بلکہ کئی پہاڑیں دے اتے گئے ہن اتہیں کے لڑائی تھئی۔ دوستو اون بھیرا دی لاش لکاتے اپنا گھر والا یا تے حضرت آدم علیہ السلام کو جرے ویلے پھل کھوایا گیا، شیطان نے پھل کھوایا تے حضرت آدم علیہ السلام اتنا رونے حد کنے زیادہ۔ دوستو آپ فرمینن میں معافی جو منگی ہے تا اللہ تبارک و تعالیٰ کنے اللہ تبارک و تعالیٰ نے معافی نہیں دیتی کہ میرے جڑی دین دے عرش اولا دوتے پئیے اتھا کے لکھا کھڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں اللہ تبارک و تعالیٰ کو آکھم جو باری تعالیٰ تے کو ہوں تیرے یار دی قسم میں کو معاف کر دے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمائے آدم تے کو میں معاف کیتے، لہٰذا ہون اگر یہ غلطی نہ کریں دا تو وہی تیری قوم وہی یکی جنت اندر ہوئے ہا۔ دوستو یہ ہا آج دا سارا پیغام۔ انشاءاللہ شعبان المعظم دا پاک جڑا مہینہ ہے سارے کنے آگے ٹوٹل جڑی عبادت ہے ان دے اندر کیتی ویندی ہے وہ بھی آج کنے بعد انشاءاللہ توڑے کنے کچھ ایسوں نفلیں دا جڑا طریقہ بھی ہے اور ان دا جڑا اجر ثواب بھی ہے۔ انشاءاللہ العزیز ان دے بارے تاکوں
ضرور ڈسے سو اللہ تبارک و تعالیٰ تو آپ کو ہمیشہ دی ہمیشہ سچ حق بیان کرن دی سنن دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔